تمام دوست احباب، آقا دو جہان دی بارگاہ جھوم جھوم کے درود دا نذرانہ اس عقیدت اور ایمان دے نال کہ سرکار سانوں ویکھ وی رہے نیں اور سن وی رہے نیں۔ صلی اللہ علیک یا یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ دعا کرنا ہاں کہ اللہ تعالیٰ حاضرین محفل تے پاک حضور دی پاک بیٹی دا صدقہ کرم فرماوے۔ آمین۔ اور میرا پڑھنا، تہاڈا سننا اللہ پاک بلند بارگاہ چ قبول فرماوے۔ آمین۔ جتنے جتنے قدم وی کوئی چل کے آیا، اللہ تعالیٰ ہر قدم دے بدلے درجات دی بلندی عطا فرماوے۔ محبت نال بول دیو، سبحان اللہ۔ سبحان اللہ۔ جیہڑا مالک ہے کل دنیا دا، رحمان پیارا لگدا اے۔ سبحان اللہ۔ آیا بن کے نعت محمد دی، قرآن پیارا لگے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ تے کئیاں چن لئے رانجھے، کئیاں نوں بس خان پیارا لگدا اے۔ سانوں تابش ساریاں نبیاں دا سلطان پیارا لگدا اے۔ ہاں، سلطان پیارا لگدا۔ اور سنیے گا، جیندے دل وچ پیار نبی دا نہیں، جیندے دل وچ پیار نبی دا نہیں، اوندے ہسن دا فائدہ ہی کوئی نہیں۔ منکر تاں آخر منکر اے، اونوں دسن دا فائدہ ہی کوئی۔ تے حق تابش اپنا نہیں چھڈنا، حق کھسن دا فائدہ ہی کوئی نہیں۔ جیندی یار نبی توں لٹائی اے نہیں، مڑ وسن دا فائدہ ہی کوئی نہیں۔ ہاں، جے میلاد نبی دا منائیے نہیں، مڑ وسن دا فائدہ ہی کوئی نہیں۔ جگ ہے حیران اساں کملیاں نوں، جگ ہے حیران اساں کملیاں نوں، کسے چون سنبھالی رکھیا اے۔ او زہرا پاک دا بابا اے، جئیں سانوں پالی رکھے۔ سبحان اللہ۔ تے بھلا ہووے علی دیاں پتراں دا، جنہاں ہر غم ٹالی رکھیا اے، جیہڑے دور ہن تابش اس اس گال توں انہاں عمر نوں گالی رکھیا اے، انہاں عمر نوں گالی رکھیا۔ نعرۂ تکبیر! اللہ اکبر! نعرۂ رسالت! یا رسول اللہ! نعرۂ حیدری! یا علی! نعرۂ غوثیہ! یا غوث اعظم! اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید! حق فرید یا فرید! اور بہت ہی پیاری گل، میرے مالک کل کائنات نے اپنے ولی اللہ نوں بڑی پاور دتی ہے۔ ولی اللہ نوں کوئی ڈر تے خوف نہیں دنیا دار دا، سوائے مالک توں۔ دلیل یافتہ گل سنو۔ جیہڑا چن عربی دے مکھڑے دا سبحان اللہ۔ عاشق انسان ہویندا اے، فیر قسم خدا دی بہوں پختہ اوندا یار ایمان ہووے۔ محبت نال بول سبحان اللہ۔ اگلی گل سننا۔ تے جدوں کوئی منگتا سرکاراں دا جھٹ کان مہمان ہوویندا اے، او تابش مہر علی بندا اے یا باہو سلطان ہوویندا اے۔ ہاں، او تابش مہر علی بندا اے یا باہو سلطان ہووے۔ میں کدن دا بکھڑا مر جاندا، مینوں سائیاں آن بچایا اے۔ کاسا اودن دا تابش نہیں چایا، سائیاں خیر جدن دا پایا۔ ہر مشکل وچ او آ جاندے، میں صدقے اے ازمایا اے، جیندے جوڑے عرش دی سیر کرن، میں تاں ایہو جیہا پیر بنایا اے، میں تاں ایہو جیہا پیر بنایا۔ محبت نال بول سبحان اللہ۔ ہاں، آخری رباعی ہے، اس توں بعد کلام۔ محبت نال بول سبحان اللہ، بڑی کم دی گل۔ ہاں، کئی نیکیاں کر کر تھک ویندن، کئی نیکیاں کر کر تھک ویندن، کئی تابش تلدے رہندن۔ تلدے رہندے مطلب پھبدے رہندے، کسے کر لویے کوئی۔ کئی تابش تلدے رہندن، تے میری سوچ مطابق دوویں گھر گل اصل توں بھلدے رہندن۔ تے گل اصل ای ذکر محمد دا، کئی لباں تے بلدے رہندے، جیہڑے در سرکار تے جھکدے نہیں، سفراں وچ رلدے رہندے۔ ہاں، جیہڑے در سرکار تے جھکدے نہیں، سفراں وچ رلدے رہندے، سفراں وچ رلدے رہندے۔ اسی منگتے غوث اعظم دے ہاں، ساڈے سر تے کرم ہزاراں۔ کنڈ کہیں وی پڑ وچ لگدی نہ، سد جدان میراں نوں مار۔ تے اس گھر دیاں ریساں اوئے کون کرے، رنگے ہوئے پنجاں واراں۔ میرے سارے غم دور ہو ویندن، سد جدن میں غوث نوں ماراں۔ سد جدان میں غوث نوں ماراں۔ محبت نال بول سبحان اللہ۔ بہت ہی پیارا کلام۔ ہاں، دنیا۔